تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم اور تحفہ یا علی مدد۔ ایہہ آکھن دی وجہ کی ہے کہ مومنوں کی ہے کمر پہچان یا علی مدد، ظلمتوں کے دور میں امان یا علی مدد۔ فرشتے آسمان سے غلام بن اترتے ہیں، پکارتی ہے جب میری زبان یا علی مدد۔ تھکیڑا بھائی جان تہانوں وی کافی ہے۔ تے اج تیسری رات مسلسل مشاعرہ پڑھدیاں، اگر کوئی کوتاہی ہو جاوے لفظاں دے وچ، بولن دے وچ، تو اس دی پہلے معذرت۔ عبادت دے طور تے اپنی ڈیوٹی دا آغاز کر رہے ہاں کہ شعور ہستی کی آگہی میں ایمان بن کر حسین بولے، شعور ہستی کی آگہی میں ایمان بن کر حسین بولے، زمیں پہ رہ کر زمیں نہیں آسمان بن کر حسین بولے۔ زمیں پہ رہ کر زمیں نہیں آسمان بن کر حسین بولے۔ نہ کوئی سمجھے تو کیا کروں میں، کمر ابھی تک کرت ہے جاری، صحرائے کربل کا ذرہ ذرہ قرآن بن کر حسین بولے۔ صحرائے کربل کا ذرہ ذرہ قرآن بن کر حسین بولے۔ اور جس ہستی دا ذکر کر رہے ہاں، اس نوں بناون تے خالق دا خرچ کتنا ہے، صرف اوہ دسنا جی رباعی دے وچ۔ نہیں صرف میرا جہاں دے دل دا، نہیں صرف میرا جہاں دے دل دا، نہیں صرف میرا جہاں دے دل دا سکون، راحت تے چین بندا اے، سکون، راحت تے چین بندا اے، سکون، راحت تے چین بندا اے۔ اے جیندے مکھڑے دی لاٹ وچوں فلک تے کعبہ قوسین بندا اے، جیندے مکھڑے دی لاٹ وچوں فلک تے کعبہ قوسین بندا اے۔ ایہہ معرفت خدا دا پردہ اے، جے دو محمد اکٹھے کریے، نبی دی سیرت، علی دی صورت جداں ملائیے، حسین بندا اے۔ نبی دی سیرت، علی دی صورت جداں ملائیے، حسین بندا اے۔ اور امام عالی مقام دے قدم دی شان تاں میں نہیں دس سکدا، لیکن جس جگہ تے قدم رکھن، اس جگہ نوں کی آکھیا جاندا اے، اپنے شعر دے وچ دسنا اے جی کہ نور حجاب کا قمر، نور حجاب کا قمر تجلیٰ بنا دیا، کل انبیاء کرام کا مصلیٰ بنا دیا، کل انبیاء کرام کا مصلیٰ بنا دیا۔ رکھا قدم حسین نے بنجر زمین پر، لمحے میں کربلا کو، لمحے میں کربلا کو معلیٰ بنا دیا۔